اللہم بارک علی محمد وعلی آل محمد کما تحب وترضى اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ایہا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا اللہم رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی اللہم انی رحمتک ارجو فلا تکلنی الی نفسی طرفۃ عین واصلح لی شأنی کلہ لا الہ الا انت مکے وچ چن چڑھیا تے جگ لو ہوئی سونا کفر دی رات مکان آیا پھر کہہ دو سبحان اللہ۔ استاد الاساتذہ الشیخ قاری ادریس ثاقب صاحب دے خطاب تو پہلے میں تانوں بیدار کرنا ہے، تسی بیداری دا ثبوت دینا ہے سبحان اللہ بلند آواز دے نال، اور پاک پیغمبر دے نام مبارک دے بلند آواز دے نال درود پڑھو گے تو میں تہاڈی جلدی جان چھڑ دیاں گا، کہہ دیو انشاءاللہ، اولی انشاءاللہ مینوں نہیں لگنی۔ مکے وچ چن چڑھیا تے جگ لو ہوئی سونا کفر دی رات مکان آیا راؤں بھلے جاندے رایانوں سونا گلی باغ بہشت دی وخان آیا گناہاں دی دل دل دے وچ پھسیانوں گناہاں دی دل دل دے وچ پھسیانوں سونا باؤں پھاڑ کے بنے پار لگان آیا او لوگوں مینوں آن دیو مبارکہ سارے او لوگوں مینوں آن مبارکہ دیو سارے میرے ستڑے لیکھ جگان آیا ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذات پاک واسطے بے شمار انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام امام الانبیاء امام اعظم مرشد اعظم قائد اعظم رہبر اعظم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے سامعین و حضرات میرا ٹائم نہایت ہی مختصر ہے۔ محترم شیخ قاری ظفر اللہ خان صاحب ماشاءاللہ وہ بھی تشریف لے آ چکے نے، سید خبیب صاحب وہ باہر بیٹھے اشارے فرما رہے ہیں کہ اقامت تاس کے رکھو، کیوں جی شاہ جی کہہ رہے ہو کہ تاس کے رکھو، میں جلدی جان چھڑاں گا انشاءاللہ العزیز۔ آقا علیہ السلام نو اللہ پاک نے کائنات دے اندر سارے جہانہ دا سردار بھی بنایا ہے، اور آپ علیہ السلام نو لا ریب بھی بنایا ہے، با کمال بنایا ہے،
آپ علیہ السلام دے حسن و جمال دا تذکرہ اللہ نے اپنے قرآن پاک دے اندر فرمایا ہے۔ آؤ پاک پیغمبر علیہ السلام دے حسن و جمال تے چند باتاں نذرانہ عقیدت ہدیہ تبرک پیش کر کے اپنی بات نو ختم کرا۔ رب کائنات نے اعلان فرمایا، اللہ فرماندے نے یا ایھا النبی انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا و داعیا الی اللہ باذنہ و سراجا منیرا۔ اللہ نے آقا علیہ السلام دے کمالات دا تذکرہ کیتا ہے، آقا دے حسن و جمال دا تذکرہ کیتا ہے۔ فرمایا لوگوں میں اپنے محبوب نو، اپنے پیارے حبیب کبریا نو، محبوب خدا والی بطحا شمس الضحیٰ خیر الورا بدر الدجا ساقی کوثر شافی محشر جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ پٹی صاحب تو ہڈی طرف آواز نہیں آ رہی، درود پاک دی بلند آواز نال ساتھیاں کولوں درود سنو جناب محمد صلی اللہ علیہ وسلم نو رب کائنات نے امت دے واسطے گواہ بنایا ہے، شاہد بنایا ہے، مبشر بنایا ہے، خوشخبریاں دین والا بنایا ہے۔ جیڑے اللہ پاک دے ایک اللہ رب رحمان دے رسول دی اطاعت فرما برداری کرن والے نے، اللہ تے اللہ تے رسول دیاں گلاں منن والے، انہاں نو اللہ دے نبی بشارتاں دین واسطے آئے۔ جیڑے نافرمانیاں کر دینے، اپنیاں مرضیاں منمانیاں کر دینے، آقا نے انہاں نو اللہ دے عذاباں تو ڈرایا ہے۔ آقا نذیر بن کے آئے نے۔ پاک پیغمبر علیہ السلام دے کمالات اللہ رب رحمان نے اعلان فرمایا، وَدَاعِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا۔ وہ لوگوں میں اپنے محبوب نو داعِيًا إِلَى اللَّهِ بنایا ہے، سراج منیر بنایا ہے۔ سراج منیر تو مراد کیے میرے آقا علیہ السلام کائنات دے واسطے ایک رشد و ہدایت دا سورج بن کے آئے نے۔ میرے آقا رشد و ہدایت دا ایک قمر بن کے آئے نے، اور کائنات دے اندر رب رحمان نے آسمان دیاں بلندیاں دے اوپر ایک سورج دے نال آسمان نو سجایا ہے، ایک چاند دے نال آسمان نو سجایا ہے۔ ستارے نو بھی اللہ نے زینت دے واسطے پیدا کر دیتا ہے۔ حضرات آؤ اہل حدیث دا نظریہ نوٹ فرماؤ، اہل حدیث دا عقیدہ تے محبت نوٹ فرماؤ۔ میں کہنا اے آسمان دا جانے، اے دیاں کرنا دی اندر چمکا دمکانے، آسمان دے چن دے اندر چمکا دمکانے، اے میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم دے رخ انور تو اے نانو ملیاں نے۔ اسے واسطے عائشہ صدیقہ طاہرہ مطہرہ رضی اللہ تعالی، کہہ دیو رضی اللہ تعالی عنہا، پاک پیغمبر علیہ السلام دے حسن و جمال دا تذکرہ کر دیاں فرما دیاں نے۔ رب کائنات نے آسمان دے سورج نو بنایا ہے، اللہ اکبر، اللہ فرما دیاں نے میرا بھی ایک قمر، میرا بھی ایک سورج ہے، وہ کون ہے؟ جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ لنا شمس وللآفاق شمس وشمسی خیر من شمس السمائی۔ آسمان دا ایک چن سورج، ایک میرا چن سورج، جیڑا میرا چن سورج او تے آسمان دے سورج دے نالوں بہتر ہے۔ فَإِنَّ الشَّمْسَ تَطْلَعُ بَعْدَ فَجْرٍ، اے آسمان دا سورج جیڑا ہے اے طلوع دا فجر تو بعد، اے دی ایک لمٹ ہے، اے دی ایک ٹائم ہے، وقت مقرر کر دیتا گیا ہے۔
مغرب تک انہیں غروب ہو جانا ہے والشمس طالع بعد العشاء فرمان دیا نے ماں جی عائشہ صدیقہ لوگو جیڑا میرا سورج ہے اس سورج نو اللہ نے بہاراں ایسیاں دیتیاں نے اللہ نے شان ایسیاں دیتیاں نے اے بعد عشاء تو بعد بھی طلوع ہی رہندا ہے اے دیاں کرنا تے روشنیاں ہر کائنات دے کونے کونے تک پہنچ چکیاں نے اللہ اکبر اللہ اے حضرت جابر رضی اللہ تعالی عنہ فرماندے نے ایک دن آقا علیہ السلام لیٹے ہوئے نے میں دیکھی ہے آسمان دا چند اے پورے اپنے مہتاب اندرے 14ویں دی رات ستارے مدم نظر آ رہے نے آسمان دے چند دیاں روشنائیاں اتنیاں زیادہ ہو چکیاں نے ایک میں دیکھی ہے زمین دے اوپر مدینہ منورہ دے اندر آقا کائنات جناب محمد عربی صلی اللہ علیہ وسلم لیٹے ہوئے نے آپ دے اوپر سرخ جبہ یا سرخ چادر ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دی بات نو اگے بڑھا رہے نے میں دیکھی ہے آقا دا چہرہ چمکدا دمکدا پہ ہے میں دیکھ کے اس بات دے اوپر اپنے آپ نو ششو پنج اندر مبتلا کیتا ہے آج میں دیکھنا موازنہ کرنا فیصلہ کرنا آسمان دے چند دی چمک دمک زیادہ ہے آسمان دا چم زیادہ چمکدا ہے یا کہ مدینے دا چند زیادہ چمک دے اے آسمان دے چند دے بھی اپنی نظر لگائی مدینے دے چند دے بھی نظر لگائی بار بار تک دے جا رہے نے بار بار آسمان دے چند نو تک دینے پھر زمین دے اے محمد عربی نو تک دینے اے فیصلہ اس بات تے لے آکے انہوں نے ختم کیتا آندے نے کہ میرے چند اے کائنات دے سردار نبی محمد عربی مدینے دے اندر جیڑا چند نے اے دی روشنی اور اے دیاں کرنا اے دیاں چمکا تے دھمکا آسمان دے چند دے نالو زیادہ نے کیونکہ آسمان دے چند دا چہرہ اے دے اندر کالا جیا داغے مدینے دے چند دے اندر داغ کوئی نہیں صاف دے شفاف ہے سبحان اللہ سبحان اللہ آندے نے سمرا دے بیٹے جابر بیان سنایا سی 14ویں دی رات چن جو بن وچ آیا سی سمرا دے بیٹے جابر بیان سنایا سی 14ویں دی رات چن جو بن وچ آیا سی دوواں چنہ دے اتے لائی ڈاڈی میں نصیر جی ایک چن تو دوجا چن میرا پیر جی ودیا چن میرا تے تھو ہو گئی ہے پہچاننی میرے چنوں ود نہیں ہو چنہ تیری چاندنی اوے چن دی چاندنی کس طرح میرے آقا علیہ السلام تو بڑھ سکتی ہے آقا علیہ السلام نو رب کائنات نے ہر لحاظ دے نال افضل تے اعلیٰ بنایا ہے میرے پاک پیغمبر علیہ السلام نو مقام بھی اعلیٰ ملیا شان بھی اعلیٰ ملیا عظمت اور بلندیاں اعلیٰ ملیا اس واسطے آؤ اہل حدیث دا محبت بھریا انداز نوٹ فرماؤ لوگوں کائنات اندر محبت کرنے والے اپنے اپنے انداز دے نال محبت دا اظہار کر رہے نے آؤ اہل حدیث دی محبت بھی نوٹ فرماؤ اہل حدیث دا نظریہ نوٹ فرماؤ اہل حدیث دا پیغام نوٹ فرماؤ اہل حدیث دا مسلک نوٹ فرماؤ کائنات دے اندر رب رحمان نے آقا نو شان اور عظمت کتنی زیادہ عطا فرمائی ہے حضرات میرے آقا جس دور اندر آئے وہ دور سب نالوں افضل تے اعلیٰ ہے میرے پاک پیغمبر علیہ السلام جس صدی دے اندر آئے وہ صدی ساریاں صدیاں دے نالو افضل دے اعلیٰ ہے صدی دے جس سال اندر میرے آقا آئے وہ سال سارے سالہ تو
افضل تے آلہ جس سال دے جس مہینے اندر آئے وہ مہینہ سارے مہینے تو افضل تے آلہ مہینے دے جس عشرے اندر میرے آقا آئے وہ عشرہ سارے عشریاں دے نالوں افضل تے آلہ میرے آقا عشرے دے جس ہفتے اندر آئے وہ ہفتہ سارے ہفتیاں دے نالوں افضل تے آلہ میرے پاک پیغمبر ہفتے دے جس دن اندر آئے وہ دن سارے دنوں تو افضل تے آلہ میرے پاک پیغمبر علیہ السلام دن دے جس ٹائم اندر آئے وہ ٹائم ساریاں کڑیاں تو افضل تے آلہ میرے آقا جس علاقے اندر آئے وہ علاقہ سارے علاقیاں تو افضل تے آلہ میرے آقا جس شہر اندر آئے وہ شہر سارے شہرہ تو افضل تے آلہ جس ملک دے اندر آئے وہ ملک سارے ملکہ تو افضل تے آلہ میرے آقا جس بازار اندر آئے وہ بازار سارے بازارہ تو افضل تے آلہ میرے پاک پیغمبر جس محلے اندر آئے وہ سارے محلے تو افضل تے آلہ آقا جس محلے دے جڑے کار دے اندر آئے وہ کار سارے کرا تو افضل تے آلہ کار دے جس مکان اندر آئے وہ مکان سارے مکانہ تو افضل تے آلہ مکان دے جس کونے اندر میرے آقا آئے وہ کونا سارے کونے تو افضل تے آلہ میرے پاک پیغمبر جس چار پائی تے آئے وہ چار پائی افضل تے آلہ آقا دے نیچے جیڑی چدر بچھائی گئی وہ چدر ساریاں چدرہ تو افضل تے آلہ میرے پاک پیغمبر دے اوپر جیڑا کمبل دیتا گیا وہ کمبل سارے کمبلہ تو افضل تے آلہ میرے محبوب علیہ السلام جس دور اندر آئے نے وہ دور افضل تے آلہ میرے آقا اپنے اندر بھی آلہ بیگانیاں دے اندر بھی آلہ یاراں دے اندر بھی آلہ اغیاراں دے اندر بھی آلہ دوستاں دے اندر بھی آلہ دشمناں دے اندر بھی آلہ میرے آقا امیراں دے اندر آلہ غریباں دے اندر آلہ میرے آقا اینا فقیراں دے اندر بھی آلہ میرے آقا وزیراں دے اندر بھی آلہ میرے پاک پیغمبر علیہ السلام آسمان والیاں دے اندر آلہ زمین والیاں دے اندر آلہ کیونکہ میرے محبوب نو بھیجن والا خود سبحان ربی العالی